الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کریم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم شور کوڑ دے اس چک نمبر 494 جیم بے دے اندر انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان تمام اہل دہ اہل چک اہل گاؤں جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا، خصوصاً جناب محمد نوید شاہین صاحب جنہوں نے اس محفل مبارکہ واسطے بے پناہ کاوشاں فرمائیاں. منوں اور آپ باب نو اس قدر حسین محفل اندر بیٹھن دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جنہیں نبی پاک نے غار سور تے غار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. نقیب ملت اسلامیہ برادر مکرم و محترم عزیزم جناب محمد شاہد اقبال قادری صاحب نے اپنی نقابت دل پذیر نال آپ احباب نو محظوظ فرمایا. حاکم صاحب نے اپنی دلنشین آواز دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدحت نو اسا گناہگاراں دے واسطے ذریعہ نجات بنایا. اور میرے انتہائی معزز و محترم برادر مکرم جناب محمد عارف صاحب
جنہ دے کول چند دن قبل میں شور کوٹ دے اندر حاضر ہویا اور عظیم و شان محفل ذکر امام علی مقام سجان دن آپ بھی میرے نال تشریف لکھے آئے محمد ذیشان صاحب اپنے قافلے دے نال ٹوبہ ٹیک سی تو تشریف لکھے آئے اللہ رب العزت نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ سارے نو ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے سارے شام تو ہن تک تسی تشریف فرماؤ یقیناً تھک گئے میں کوشش کروں گا کہ تھوڑے وقت دے اندر زیادہ گفتگو ہو جائے محمد نوید شاہین صاحب نے منوں فرمایا کہ سانو آج ذکر سناؤ دو ہستیاں دا ایک پچھلے سال دا ادھار سی وہ اتار دیو پہلی ہستی ہے حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہا اور دوسری ہستی ہے فناف رسول عاشق رسول حضرت سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ ان دو شخصیاتی حیات طیبات چند گوشے میں انشاءاللہ آپ احباب دی گوش گزار کروں گا قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں چونکہ انما کلمہ حسر ادا معنی ہوندے اس دے علاوہ نہیں فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیتیاں دور کر دے وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تسن خوب پاک صاف ستھرا کر دے عرض کی مولا اتنے تساں جے ارادہ فرمائے تے ارادے تے اسی انسان بھی کرنے ہیں اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہیں اللہ نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دے نہیں فرمایا میرے ارادے دی شان ہے کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہے ہن ارادہ یہ کر لیا ہے کہ نبی دے گھر والیوں میں تہاڈی تو پلیدیاں دور کر دے ماں تو تسانو صاف ستھرا کر دے ماں گرامی قدر حضرات جدوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے حکم فرمایا نا یا ایوہ المدثر قم فانذر فرمایا چادر دی بکل والے اٹھو تے لوگاں نو ڈراؤ سید عالم صلی اللہ علیہ وسلم فران دی چوٹیاں تے کھلو کے کوہ صفات تے کھلو کے میرے آقا نے سارے مکے والے نو بلا کے فرمایا انی رسول اللہ علیکم جمیعہ میں تہاڈے سارے اللہ دا رسول بن کے آیا کفار مکہ کہنے لگے محمد جے تسی نبی تو رسول بن کے آئے ہو تو انبیاء تے رسول تے تو ہاڑے تو پہلے بھی آئے اور کتنے انبیاء تے رسول آئے اللہ نے ہر نبی نو کوئی نہ کوئی مرتبہ کوئی مقام کوئی عزت کوئی معجزہ کوئی ڈیوٹی لگا کے بھیجیا اگر تسی نبی تے رسول ہو تے عظمتات معجزات کیڑے لے کے آئے ہو تے اللہ نے تہانوں ڈیوٹی کیڑی دے کے بھیجیا کفار نے سوال کیتا انہی قدرت کرنا نے سماعت فرما کے ارشاد فرمایا کہ کملی والیا جدو شانہ میریاں پوچھ دے سن دس دا تو نے ہن شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لواں اللہ نے پھر زمانے والے نو اپنے یار دیاں شانہ بھی دسیاں تے اپنے یار دیاں ڈیوٹیاں بھی دسیاں ہن جے آکھو سبحان اللہ تے پھر میں پڑھا قرآن بھائی مینوں پتہ ہے شام تو لے کے ہن تک جڑی تہاڈے نال ہوئی ہے رات دے اس ویلے تک بندہ 1 بجے سبحان اللہ کہیں جو رہندا ہی نہیں سبحان اللہ ہن ویاری آ گئی میری بھائی میں سیال کوٹ تو آیا ہن انہی سبحان اللہ دی ہونا میری تھکاوٹ اترے میں تانوں ہولے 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 مدینے دی گلی چ چھوڑاواں جڑے سٹیج تے بیٹھے ہوندے نے نا یہ ذرا سبحان اللہ نہیں بولدے کیونکہ چودھری بندے ہوندے نے بھائی یہ ذرا گھٹ بولدے نے میں انہاں نوں تکلیف بھی نہیں دینی حضرت میاں شیر محمد شرک پوری میاں شیر ربانی رحمت اللہ علیہ تو کسے پوچھا حضور چودھری کنوں کہندے ہیں آپ نے فرمایا چودھری 2 ہوندے نے حضور کیڑے فرمایا ایک ہوندا جدے کول مربے ہون دولت ہوے مال ہوے ڈنگر وال ہون ڈیرے داری ہوے او چودھری ہوندا ہے تے حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے
فرمایا مال تے مربے والا چودھری مر جاوے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جا قبر چ بھی چودھر چوندی رہے۔ ہن جیڑا بیٹھا ہے نا سرکار دا کمی بن کے او اپنا تے نادے دا ہاتھ چکے بولے سبحان اللہ۔ ہو گیا تہاڈا قبول ہو گیا میری اللہ تو زیادہ دے۔ ہن سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جے تساں انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں تقریر بھی انج دی آوندی ہے۔ میں بھی اردو وچ لیکچر دے کے ٹر جاواں گا سوکھا ہو جاندا ہے تے جے تساں واقعی تقریر سننی ہے پھر سبحان اللہ انج دی بولو کہ ہواواں چوں فضاواں چوں اے آواز اڑدی مدینے جاوے تے گنبد خضرا دا بوسا لے کے ہوا آکھے کملی والیا اکھیں ویکھ کے آئیاں ادھی راتوں رات گزر گئی تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دینے۔ میں دعا کرنا سٹیج والے آمین آکھن میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ حسین دے نانے دی زیارت عطا فرما۔ سنیے قرآن اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے رضا فرمایا میرے یار دیاں شانہ پوچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا اپنے یار نو میں مبشر تے نذیر بھی بنایا۔ جدو یار دیاں شانہ دس لیں یار دیاں ڈیوٹیاں دیواری آئی اللہ فرمایا وداعیا الی اللہ۔ پروردگار نے فرمایا کملی بالے آؤ شیطان میرے بندیاں نو اغوا کر کے میں تو دور لے گیا ذرا میرے بندیاں نو میرے والے دعوت دئی جاؤ۔ اللہ نے فرمایا شیطان دی سنگت نے بندیاں نو پلید کر دیتا وَيُزَكِّيهِمْ دیاں شانہ لے کے گیا ذرا میرے بندیاں نو پاک کری جاؤ۔ عرض کی تھی یا اللہ میں دن بھی پاک کروں گا رات بھی پاک کروں گا۔ عرض کی تھی یا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا۔ اللہ فرمایا انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَہِّرَكُمْ تَطْہِیرًا۔ اللہ نے فرمایا مازاؤں دینا والیا میرے بندیاں نو پاک کری جاؤ کر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دے۔ من کان للہ کان اللہ لہو۔ جیڑا اللہ دا ہو جائے اللہ وہ دا ہو جاتا ہے۔ اللہ فرما سونے تو کرنا میرے بندیاں نو پاک تے میں کراں تیرے گھر والیاں نو پاک۔ شور کوٹ والے ہو ایمانداری نہ دسو جنہاں نو اللہ پاک کرے او نبی دے گھر والے پاک نے تے جنہاں نو نبی پاک کرے او نبی دے صحابہ نہیں پاک۔ بھائی جنہاں نو رب پاک کرے او پاک نے تے وَيُزَكِّيهِمْ دیتا تو جنہاں دا تزکیہ نبی کرے او بھی پاک نے۔ تھوڑا جہا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید ہی نہ ہو جائے۔ میرے قبیلی میں نو کہنے لگا سی صاحب تسی جدو شہید دی فضیلت بیان کر دیو نا تے میرا دل کردہ میں شہید ہی ہو جاؤں ہاں تے میں آکھے جاندہ کیوں نہیں کہنے لگا سنے مار دن ہیں مر کے شہادت مل دیئے تو سبحان اللہ کہہ کہ ثواب ملتا ہے بھائی۔ میں توڑی زیادہ دیر سما خراشی نہیں کرنی ورنہ میں صرف آیت دی بحث کراں تے الحمدللہ رات گزر جائے مگر میں چونکہ سیدہ کائنات دی بارگاہ وچ تصور اور تخیل وچ آپ بھی جانا ہے تے تہانوں بھی لے کے جانا ہے۔ میں نے توڑی سبحان اللہ درکار ہے بھائی جیڑا حضور دا صدقہ کھا کے پہلے او بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا
لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی انہوں بھئی تھوڑا کھولو تھوڑی مہربانی ورنہ میں اتھے آ جانا شاید ساؤنڈ سسٹم تسی اتھے آ جاؤ توجہ ہے میرے بھائی میاں محمد بخش فرماتے نے انہیں پاک نے نبی دے گھر والے کے نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی آسان الفاظ چرد کرام میاں صاحب فرماتے نے نبی دے گھر والے انہیں پاک نے کہ مسلح تے بہ کے صرف اللہ اللہ کیتے ہیں بندہ ولی نہیں بندا محمد دی آل دا نام جپیاں بھی بندے دیاں ولایت دیاں روحاں سوکھیاں ہو جاندیاں نے لکھ پاپ نہیں رہندے عارف صاحب نام لیاں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی گرامی قدر حضرات جدو اللہ دے نبی حضرت ابراہیم نے کعبہ بنایا نا تے دومیں باپ تے پتر نبی دومیں نبی کعبے دے سامنے کھلو گئے تے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے اللہ نے فرمایا ہن میرا گھر بنایا تے لوگاں نے کعبے دا طواف کرن آنا ہے اعتکاف کرن آنا ہے رکوع کرن آنا ہے ایتھے لوگاں سجود کرن آنا ہے لوگاں ایتھے عبادت حج کرن آنا ہے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ تے جنہ قیامت تک میرے گھر آنا میرا پرونا تے مہمان بن کے آنا ہے تے ایک کم میرا جاندے ہور نہیں کر جاندے ابراہیم خلیل نے عرض کی تھی یا اللہ حکم ہوئے ہن اللہ نے حکم کی فرمایا پھر پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ تو ہاڑے گاؤں دیاں فضامہ اگلے سال تک گونج جاون انج بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا واحدنا الى ابراہیم واسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود پروردگار ارشاد فرمایا تمہیں باپ تے پتر نبیو قیامت تک میرے ہونے والے پرونے واسطے جاندیاں جاندیاں میرے گھر دی صفائی کری جاؤ شور کوڑ دے رہنے والوں کی دی محبت دی باتیں جب اللہ دی اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیہ تو صاف کران رہا جب محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنا گھر رب نبیہ تو صاف کراوے انتہرا بیتیا تسنیہ دا سیغہ فرمایا دو نبی لگ جاؤ تے میرا گھر پاک کرو اپنا گھر نبیوں تو پاک کراوے تیار دے گھر دیواری فرمایا وایو تہرکم تطہیرا میں آپ پاک کرا تیرا گھر کنے پاک ہونگے جنہاں نو رب پاک کرے کسے دی برادری ایک بندہ چودھری ہو جائے نا کسے دی برادری کو وکیل بن جائے اللہ کرے کسے دی برادری کو مشیر ہو جائے کوئی عزت دار ہوئے نبی پاک نے فرما انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل میرے نبی نے فرما عزت والے دی عزت کر دے کرنی بھی چاہی دی عزت والے دی عزت کر دے چودھری ہو جائے کوئی وکیل بیوروکریٹ کوئی تھانے دار کوئی ایس ایچ او لگ جائے مشیر وزیر بن جائے عہدیدار ہو جائے سارے گھر والے اپنے نام نہ چودھری لکھ دینے لوگ احترام کر دینے کہ چودھری صاحب نے انہ دے گھر اپنا وزیر ہے انہوں ایمانداری نہ دو سو یار گھر تے برادری چ ایک بندہ عظمت والا ہوئے تے ساری برادری عظمت والی ہو جاندی او ویڑے نو اللہ نے کنے کو شرف عطا فرمائے ہونگے او جڑے ویڑے چ سارے عظمت والے میں آسان جے جملے چرز کر دے ویڑا کنیاں عظمتاں والا ہوئے گا جنہ دے ویڑے علی بھی واسدہ ہوئے تے نبی بھی واسدہ ہوئے وہ کسے مشکل تو ڈر دے ہونگے جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہوئے بھئی جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہوئے وہ کدو مشکلات تو ڈر دے ہونگے میں اس گھرانے دی آج عظمت عرض کرنی ہے تے گھرانے چو میں ایک فرد ذکر کرن لگا میں دیکھ در بڑیا کرنا اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا وراء البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے حسنین ہے فاطمہ ہے
اس گھرانے میں مشکل کشا ہے۔ اللہ نے قرآن مجید فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ فرمایا یا بنی اسرائیل، او بنی اسرائیل والے، کڈی محبت کی گل ہے یار۔ نبی شہین پہ یار انہوں نے کہندا یا بنی اسرائیل، او بنی اسرائیل والے، تے جدو آئی نا ساڈی واری تے پیار نہ کہندا یا ایھا الذین آمنوا، ایمان والے ہو۔ انہاں دی واری آئی تے اللہ فرماندا اذکروا نعمتی، یاد کرو میریاں نعمتاں۔ تے جدو آئی نا ساڈی واری تے پیار نہ فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ، اللہ نو یاد کرو۔ اچھا جی نعمتاں یاد کریے پھر کی دیویں گا؟ اللہ فرمایا لئن شکرتم لازیدنکم، میریاں نعمتاں دے شکر کر میں تینوں ہور نعمت دیواں گا، ہور نعمت۔ پتہ لگا نعمت دا شکر کریے نعمت ہی ملدی ہے۔ تے جدو آئی نا ساڈی واری تے سانو آکھیا اللہ نو یاد کرو، تے آکھیا جے نعمتاں یاد کریے، انہاں نو فرمایا نعمتاں کرو یاد، سانو آکھیا اللہ نو کرو یاد، نعمت دا شکر کریے نعمت ہی ملدی ہے۔ تے جدو آئی نا اللہ دی واری تے آپ فرمایا میرا ذکر کر، تے جی میں کراں تو پھر فرمایا فاذکرونی اذکرکم، تو مینوں یاد کرے گا میں تینوں یاد کراں گا۔ کیا پیار تے لاڈ نال مصطفیٰ دے غلاماں نو رکھیا ہے۔ فرمایا اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ فرمایا بنی اسرائیل والے یاد کرو میں تانوں سارے عالمین تے تہاڈے دور وچ فضیلت عطا کیتی۔ یا اللہ بنی اسرائیل نو سارے عالمین تے فضیلت کیوں عطا کیتی؟ اللہ فرمایا اس واسطے کہ انہاں وچوں میں 40,000 نبی بھیجے، اور ایک روایت وچ آندا 70,000 نبی بنی اسرائیل وچ آئے۔ اللہ نے فرمایا میں انہاں نو اس واسطے فضیلت دتی انہاں وچ نبی آئے۔ شور کوٹ والے جنہ وچ نبی آن او فضیلت والے تے جنہ وچ نبیاں دا امام آوے او کیڈی فضیلت والا گھرانہ، جنہ دے ویڑے نبیاں دا امام آوے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ آج میں اس گھرانے چو ایک شخصیت دا ذکر کرن لگا، او جڑی میرے آقا دے ویڑے دی رونق پاک ہے۔ بولیا جے سبحان اللہ۔ او کائنات دی ہر بیٹی اپنے باپ دی اکھاں دا چین تے قرار تے ہوندی ہے، رحمت ہوندی ہے۔ بی بی پاک نے جڑی رحمت للعالمین دے ویڑے رحمت خدا بن کے آئی، کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی او لجپال بیٹی۔ گرامی قدر حضرات جدو سید کائنات اپنی امی جان دی گود چاہیاں نا، شکم اطہر چاہیاں، اما خدیجہ فرما دیا کہ 9 مہینے میں اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبوئاں دیاں رہیاں۔ تائیوں تے جدو سیدہ زہرا پاک دنیا تے آئیاں تے میرے نبی نے اپنی بیٹی نو گود وچ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا، کسے عرض کیتی کملی والیا لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو؟ حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے، زہرا جنت دی پھلاں دی کلی نو کہہ دے نے۔ فرمایا میں محمد فاطمہ نو سونگنا مینوں محمد نو جنت دی خوشبو آندی ہے۔ او جدے کولو مصطفیٰ نو جنت دی خوشبو آوے، جنت دی خوشبو آوے۔ سیدہ دنیا تے آئیاں نا تے میرے آقا نو خبر ملی یا رسول اللہ اللہ بڑی سونی چوتھی بیٹی عطا فرمائیے، چوتھی بیٹی۔ آج ایک بیٹی آ جائے، 2 آ جائے، 3 آ جائیں، 4 آ جائیں نا تے لوگ افسوس کرن جاندے نے، کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڈے گھر بیٹی پیدا ہو گئی ہے۔ او جھلیا او تو بیٹی دے آمد تے افسوس کرنا ہے، محمد دی چوتھی بیٹی آئی، فرشتے مبارکہ دینا ہے، فرشتے مبارکہ دینا ہے۔ اولاد والی خرامہ اپنے اجرہ دے اندر تشریف لے آئے۔ سرکار نے فرمایا لے آ خدیجہ میرا ٹکڑا میری گودی چ دے دے۔ اما خدیجہ نے سیدہ زہرا نو باپ دی گودی چ رکھیا، میرے نبی نے اپنی بیٹی دا متھا چومیا۔ شور کوٹ والے میرے نبی نے بیٹی دا متھا چومیا۔ میں دوبارہ لفظ بول رہا میرے نبی نے بیٹی دا متھا چومیا۔ جڑی مکے تے مدینے دی مٹی میرے نبی دے قدم چومے، او مٹی دیاں رب قرآن چ قسماں چکدا ہے، فاطمہ ہووے جدا متھا ہی نبی پہ چوم دے۔ مٹی دی قسم چکے تے جدا متھا ہی نبی چومے، وہ جدا متھا کملی والا آپ چومے۔ کون ہے دے والی نے گودی چلیا، بیٹی دا نام زہرا رکھیا۔ گڑتی وچ زبان مصطفیٰ دے چوسے، پوچھے یا رسول اللہ بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا جے؟ فرمایا فاطمہ فتمن چو نکلے، فتمن دا معنی ہے آزاد۔ فرمایا میری بیٹی آپ بھی دوزخ تو آزاد ہے، جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لے گی۔ اسیاں میں نہیں ہر محفل وچ رسول اللہ دی بیٹی دا ذکر کر دے،
سانو پتہ جڑا سید کائنات دے بوئے دا نوکر تے غلام بن جائے جدے سینے چ سیدہ زہرا پاک دا عشق تے محبت ہوئے او دوزخ تو آزاد ہو جاندا ہے فیصل آباد دا عاشق رسول تے شاعر اہل سنت شاعر اہل بیت رسول سائیں سردار حسین سردار انہیں جدو مصطفیٰ دی گود چ سیدہ زہرا پاک نو تخیل چ ویکھیا نہ کھیڑ دیاں لے چلنا سائیں سردار دی قبر دے بولو سبحان اللہ اینا ویلا نہیں کہ میں پانے دو جگاواں تے پھر تقریر سناواں بس میرے نال نال چل دے رہا جے سائیں سردار بول کے کہندا دل مصطفیٰ دا چین تے آئے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ سنگھار فاطمہ کون فاطمہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ سائیں سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی منگنائی در فاطمہ تم منگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کور دا کلندر لاہور دا درویش مصبر پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شاناں نے جکدے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا سیدہ میرا جی کر دے میں تیری قبر انور دا طواف کرا پر میں کی کرا تیرے بابا دی شریعت دیا بیڑیاں میرے پیروں وچنے ورنہ میرا دل کر دے میں سیدہ تیری قبر انور دا طواف کرا گودی مصطفیٰ دی دنیا تے آؤندے مل گئے تربیت کرنے والی ماں ہوئے خدیجہ الکبریٰ تربیت کرنے والا باپ ہوئے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر تربیت بیٹی دی کیسی ہوئی اے چک والے ہوتے قرب و جواب تو تشریف لے کے آنے والے ہو محفل سے آ کے نعرے لگا کے سبحان اللہ کہہ کے رات جا کے صرف ٹر نہیں جانا ہن جا کے جدو چار پائی تے لیٹو تے اپنے دل چ جھاتی مار کے ایک واری سوچا جے میں محفل تو کدھر خالی تے نہیں آ گیا تے جے تیرے سینے دے اندر کوئی چراغ جلدا ہویا نا عشق رسول دا پھر سمجھا جے محفل تے آمن دا مول پہ گیا اور میں اپنے عنوان دے تحت ایمان والے دی بیٹی واسطے ایک تحفہ مصطفیٰ دی بیٹی دا عطا کر دے تربیت مصطفیٰ کر رہے تے ماں خدیجہ الکبریٰ تربیت فرما رہی محلے دے اندر شادی آگئی ایک بیٹی دی قریش دے خاندانی قریش دی عورتاں اما خدیجہ الکبریٰ کو لائیاں تے کہنے لگیاں ساڑی بیٹی دی شادی یہ کل تے اپنی بیٹی زہرا نو لے کے آیا جائے تو انہوں پتہ کہ شادی دا کارڈ آ جاوے تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا دن آیا نا تو سیدہ زہرا پاک آ کے اپنی امی جان دی بارگاہ چرز کی تھی امی اساں شادی تے نہیں جانا سیدہ اما خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں فرمایا بیٹی تینوں یاد دے مکہ دی ملکہ ہوندی سا میرے نبی نال شادی تو پہلے اما خدیجہ الکبریٰ نے لوگ ملکہ مکہ کہندے سن مکہ دی ملکہ اتنی دولت مند خاتون حضرت اما خدیجہ کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی آپ دے والد حضرت خویلد
جنہاں نے اپنی ساری دولت اپنی بیٹی دے نام، لوگ پتراں دے نام دولت لگا دے، انہوں نے بیٹی دے نام لگائی اس دور جاہلیت دے اندر جب لوگ بیٹیاں زندہ دفن کر دیتے سن۔ پر جس دن ہوئی نا اماں خدیجہ دی شادی میری نبی دے نال، بابا جی ادھی رات دا ویلا تے اماں خدیجہ نے ساری زندگی دی دولت رکھی مصطفیٰ دے قدماں وچ، ہاتھ جوڑ کے کہن لگیاں سب کچھ یار، سب کچھ یار ہے حوالے تیرے آئے، جندڑی جان بھی تیری، میرا تے ہن مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری۔ ادھی رات ویلے اماں خدیجہ نے دولت میرے نبی دے قدماں چ رکھی، واہ کملی والے تیری امیری تو صدقے جاواں، میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں آن دیتا، ساری دولت مکے دے غریباں چ بانٹ دیتی ہے۔ اج فقیری آ گئی تے شادی بھی آ گئی تے قریش دیاں عورتاں آکھیا خدیجہ اپنی بیٹی نو لے کے آیا آج۔ بیٹی نے پوچھیا امی ایسا نہیں جانا، فرمایا بیٹی ایسا نہیں جانا۔ عرض کیتی امی کیوں نہیں جانا؟ فرما دیا بیٹی میں کدے مکے دی ملکہ سا، اج میں اپنی بیٹی نو لے کے گئی، انہاں شریکاں نے میں نے مارنے نے۔ خدیجہ آئی ہے، او دی بیٹی نے چنگا سوٹ نہیں پایا، او دی بیٹی نے زیور نہیں پایا، فرمایا بیٹی انہاں شریکاں نے میں نے مارنے نے، اساں شادی تے نہیں جانا۔ اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ، کائنات دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا۔ سیدہ اپنی ماں دی گودی چ بیٹھ گئی، عرض کر دیا امی ایسا اس واسطے نہیں جانا کہ ساڈے کول زیور کوئی نہیں۔ اماں خدیجہ نے فرمایا ہاں بیٹی یہی وجہ ہے۔ کہن لگی امی ایسا زیور کی کرنا ہے، اسی شادی تے چلنے ہاں، ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا۔ تربیت مصطفیٰ دی بولی نا، تربیت۔ بیٹی نے آکھیا امی مینوں تے ابو کہندے نے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے۔ آہا ہا ہا، مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے۔ کیا پیغام دیتا مصطفیٰ دی بیٹی نے بیٹیاں نو۔ اج دی بیٹی رات نو فلم ویکھے نا یا کو کمرشل ویکھ لوے تے سویرے اٹھ کے اپنی ماں نو کہندی ہے امی میں سوٹ اوویں دا پہنا جویں فلاں ہیرونی یا ایکٹریس نے یا ماڈل نے پہنے آ سی۔ اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ ماڈل یا ایکٹریس نے لباس تے جُتی کیویں دی پائی، کدے اے بھی ویکھیا محمد دی بیٹی دی رات کیویں گزردی رہی ہے؟ کدے تینوں اے خیال نہیں آیا مسلمان دی بیٹی کہ میں اونج دی ایک رات دی زندگی چ گزاراں جویں حسین دی امی نے زندگی دیاں راتاں گزاریاں نے؟ تربیت تھی نا مصطفیٰ دی۔ میں داری نہ دسیا جے کہ یار جیڑی ماں اپنے پتر نو دودھ پلاندی ہے، انڈیا دی فلم ویکھے، اس ماں دا پتر بڑا ہو کے ولی بن سکدا ہے؟ جیڑی ماں پتر دی تربیت کر دیاں، انڈیا دے گانے سنیں گے فیس بک واٹس ایپ تے اتے، لاہو لاب دے اندر مشغول ہوئے، ایمانداری نہ دسو اس ماں دا پتر بڑا ہو کے حافظ قرآن یا عالم دین بن سکدا ہے؟ ہرگز نہیں۔ ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے تے جاؤں بیج کے کدے گندم نہیں ہوگی۔ جو اولاد نو کھلانا جے جس ماں دی گود وچ تربیت کروانی جے اولاد نے اس طرح دا ہونا نا، بیٹیاں تے اس طرح دیاں بنن گیاں جویں دی ماں ہوندی ہے۔ اوتھے ماں خدیجہ سی نا، باپ محمد سی نا۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے ہیں ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں جڑے کم کماون ماواں سویو کما دیاں
میاں باپ سگریٹ پیوے گا تے پتر ضرور پیوے گا ماں سر تو دوپٹہ اتارے گی تے بیٹی ضرور بال کٹواوے گی تے جب باپ مصلے تے کھلو کے 5 ویلے نماز پڑھے نا پتر یقیناً نمازی ہوئے گا اتنے بڑے اجتماع وچ صرف تقریر سن کے سبحان اللہ کہہ کے نہ جائے میرا پیغام محبت لے کے جایا جے نوجوانوں یاد رکھیا جے اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد وہ کر دی جو ماں باپ کر دے نے آپ نیک ہو جو جے چاہتے ہو نا کہ اولاد نیک ہو جائے دیوے چ پانی پا کے تے روشنی نہیں ملتی دیوے چ تیل پائیے تے پھر روشنی ملتی ہے اپنی اولاد نو تربیت اچھی دیو اپنی اولاد نو اپنا کردار ٹھیک پیش کرو اولاد نے او نہیں کرنا جو تسا کہنا اولاد نے او کرنا جو تسا کرنا ہے اپنا کردار بہتر کرو رسول اللہ نے بیٹی نو پالیا نا کدے بابا جی ماں ہوندی سی او جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد پڑھ دی سی تہجد پڑھ کے نا تو یاد ہے او مائی نالے لسی لڑک دی سی نالے مصطفیٰ تے درود سرگی ویلے پڑھ دی سی نالے سورہ یاسین پڑھ دی سی نالے پتر نو دودھ پلان دی سی پتر بڑا ہو کے بابا فرید بن جاندا سی اج جدوں دا بال کٹان والیاں ماما آ گئیاں نا ادوں دے پتر ڈکیت پیدا ہو گئے کدے او کھدر دی چادر والی ماں پھر آ جائے نا تے فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے او دوتھا داتا علی حجویری تے نہیں ہونا داتا دا کو غلام تے آوے ہی آوے کدے او ماں تے واپس آ جائے اپنی اولاد دی تربیت بہتر کرو اپنی بیٹیاں دے سرہ تے پردہ کرو اپنی بیٹیاں نو چادر دیو اج بیٹی جیڑا لباس پہن کے کالج یا یونیورسٹی شہر دی جاندی ہے نا باپ اپنی بیٹی نو اس حالت نہیں ویکھ سکتا اج جیڑا لباس پہن کے بیٹیاں بازاراں چ چل دیاں نے میرا خیال ہے کہ غیرت مند بھائی اپنی بہن اس لباس چ نہیں ویکھ سکتا پر اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے وہ سیانہ نہیں ہوندہ جڑا اپنے چوگے نو آپ ہی اگ لا کے آپ ہی سیکن بہ جاوے وہ سیانہ نہیں ہوتا کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے میرا سارا معاشرہ دکھ دے اس معاشرے دا کیڑا کیڑا رونا روئی گیا سی گرامی قدر حضرات ماں نے بڑی سونی جی تربیت کی تھی بیٹی دی سیدہ زہرا پاک اتنی پیاری تے لاڈلی میرے نبی دی سیدہ نے ہونا میرے نبی اٹھ کے کھلو جانا پیار ہے نا میرے کریم دا بیٹی آؤں دی سرکار اٹھ کے کھڑے ہو جاندے میں نے ایمانداری نہ دسو یار او پیچھے گل کیڑی رہ جاندی ہو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جاوے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دے میں جدو بھی نبی پاک نہ کو گل کردا سا نا تے اسی ادب دی وجہ تو صحابہ ڈائریکٹ نبی نہ گل نہیں سا کر دے نہیں صحابہ نو تے ادب بھی بڑا سی نا پیارف ادب دی یہ حالت سی کہ صحابہ فرما دے کدے کدے کملی والے کو شریعت دا اسلام دا کو مسئلہ پوچھنا ہوندا سی 6 مہینے گزر جانے تے جرت نہ ہونی سرکار نو سوال پوچھ لئیے کو پینڈو ہونا نا سرکار دی زیارت کرن تے صحابہ نے وہ پینڈو نے دیوار دے اور لے لے جانا تے انہوں کہنا جدو اپنی گل کریں تے آپ میرا بھی مسئلہ پوچھ لو انہی جرت ہی نہیں کہ سرکار نو پوچھ لئیے کئی مہینے گزر جانے ایسا ادب کر دے سن سرکار دا لے چلنا پیرے باہو دے دربار تے سا ادب والا انہوں میں کیڑا کلیا ورتاں تے تسی سبحان اللہ بولو گے بھائی میں نے یقین ہے تسی تھک گئے ہو بہت دیر دے بیٹھے ہوئی شادی نماز تو لے کے ہون تک مگر بھائی میرا چونکہ وقت ہی ایسی دوست آنکھیا سی تسی 1 بجے تک آ جائے ہو میں الحمدللہ اپنے وقت مطابق حاضر ہو گیا ہن میرا توہاڈا پینڈا مدینے تک دا بولیا جے سبحان اللہ اور میرے گوانڈیو تسی بولو میں نے پتہ لگے میں اپنے اچھے بیٹھا یار عارفان دے سلطان نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہون ذات کمینے پتلو کبھی سونا نہیں بنے دا پاویں جڑیے لکھ نگینے شوم کھلوں کدے دان
یاد نہیں ملے دی پاویں ہون لکھ خزینے ہو بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے ادب نبی تھی مومن ہومیں بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش نہ ہی پاویں مریے بچ مدینے صحابہ ادب نال سوال نہیں سن پوچھ دے تے جے کدے پوچھنا نا تے پہلے پتہ کی کہنا فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے میرے ماں پہ تواڈے تو قربان ہو جان ادب دا جملہ سی عربی لہجے پہلے یہ جملہ بولنا پھر اپنی گل کرنی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گل کرنی نا تو پہلے کہنا فدا کا امی و ابی یا رسول اللہ حضور میرے ماں باپ تواڈے تو قربان حضرت عثمان علی بلال سلمان حضرت ابو ہریرہ عباس ابن عباس کوئی بھی رضی اللہ تعالیٰ عنہم ابن عباس رضی اللہ تعالیٰ عنہم جن نے بھی گل کرنی نا سرکار نے پہلے جملہ ادب نہ بولنا فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے میرے ماں پہ قربان ہو جان حضرت عمر فاروق فرما دینے میں ایک دن نبی دی بارگاہ چ بیٹھا اچانک نبی دی بیٹی سیدہ زہرا آ گئیاں اٹھ کے میرے نبی نے اپنی بیٹی دا متھا چومیا بیٹی آ کے بابا دے سینے نہ لگ گئی پتہ نہیں میرے نبی نو بیٹی نہ کنک پیار آیا متھا چوم کے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا بیٹی زہرا سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد دے ماں پہ تیرے تو قربان نے ایسی عظمت والی حضرت مولانا جامی رحمت اللہ علیہ فرما دن مولانا روم نے لکھیا کہ ایک دن نا سیدہ زہرا پاک تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہما دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں نے اما عائشہ پاویں سوتیلی سن پر ہیں تے ماں ہی اور یاد رکھیو عمر وچ بھی حضرت اما عائشہ سیدہ زہرا پاک نال تقریباً 2 سال چھوٹیاں سن پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے رشتے بڑے ہوندے نے الدین کلہ ادب میرے نبی نے فرمایا دین سارا ہے ہی ادب اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک کٹھیاں بیٹھیاں ماں تے بیٹی چودھری دی بیٹی ہوئے تے انہوں بھی ناز ہوندا کہ میں چودھری دی بیٹیاں تے جیڑی ہوئی محمد دی بیٹی ایمیں بیٹھے ناز آیا تے سیدہ فرمان لگی اما عائشہ نو اما جی تسی کسے بھی مرتبے یا مقام تے پہنچو ام المومنین ہو پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرمان لگیاں بیٹی زہرا کیوں سیدہ فرمان لگیاں ویکھو نا تسی مرید دی بیٹی میں مرشد دی بیٹی تسی غلام دی میں آقا دی تسی مقتدی دی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد الرسول دی بیٹی اما عائشہ فرمان لگیاں فاطمہ تیرا میرا کہاں مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی میں مرید دی تو مرشد دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی تیرا میرا مقابلہ تے کوئی نہیں اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن تے بول کے فرمان لگیاں انج فاطمہ تے دنیا دیاں گلاں نے نا تے حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت وچ تو علی نال جانا میں نبی نال جانا تو جنت چ علی نال جانا تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ چپ کر گئیاں اما عائشہ نے ویکھیا فاطمہ پریشان ہے اما عائشہ اپنی جگہ دی اٹھ کے آ کے زہرا دا سر تے سینے دے نال لایا تے رو کے متا چم کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں عائشہ بھی رات نو دعاواں کرنیاں یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا بیٹی دے سر دے وال ہی بنا دیندا ایتھے اما عائشہ ورگی ابھی آکھن یا اللہ مینوں زہرا دے سر دا وال ہی بنا دے اس فاطمہ تو زہرا دی مکی کی شانہ بیان کرا نوجوانوں او اتنے مرتبے تے مقام جدو شادی ہوئی نا مولا علی نال ہن میں عرض کراں جے آکھو سبحان اللہ تے یقین کرو سبحان اللہ ہر جملے تے بولنا ہر بندے دے وس دا روگ نہیں ہوندا
سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد وڈے نہیں ہوندے، بڑے لوگاں دے دل وڈے ہوندے نے۔ بات کردار کی ہوتی ہے، وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ اور پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے، وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے، سبحان اللہ آپ سے نکل دی ہے۔ جدے جدے سینے چ عجب عشق رسول دیاں لہراں چھلانگا پیا مار دیاں، او بولے سبحان اللہ۔ نوجوانوں، سید عالم صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی جدو شادی ہوئی نا، مولا علی المرتضی شیر خدا حیدر کرنار ایک دن نا نبی پاک بیٹی نو ملن آئے، اجے نویں نویں شادی۔ سرکار جدو ویڑے چاہے تے ویکھیا مولا علی تے سیدہ دوویں ہنس کے مسکرا کے گلاں پہ کر دے، نبی پاک بھی خوش ہوئے کہ اے خوش نے، بیٹیاں خوش ہوں تے باپ خوش ہوندے نے۔ میرے آقا آئے نہ تے آ کے دونوں دے درمیان بیٹھ گئے تے حضور نے سینے لگا کے دونوں نے فرمایا اپنی خوشی چ مینوں بھی شامل کرو، مینوں بھی دسو کیوں خوش ہو رہے ہو۔ ہن مولا علی نے سیدہ زہرا وال، سیدہ نے مولا علی وال ویکھیا تے مولا علی فرما لگے فاطمہ تیرے ابو نوں دس دیواں، جنہیں نہیں بولنا وہ گھر جا کے ضرور ایک بار سبحان اللہ بولے گئے کہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ انہوں تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ مولا علی نے فرمایا زہرا دس دے میں تیرے ابو نوں، سیدہ کہنے لگے حضور دس دیو۔ مولا علی فرمان لگے عرض کیتی یا رسول اللہ میں تے زہرا یہ پہ گل کر دے ساں، فاطمہ کہندی ہے کہ کائنات سب تو زیادہ بابا میرے نال پیار کر دے ہیں، تے میں کہہ رہا سا نہیں نہیں سرکار سب تو بہتا میرے نال پیار کر دے ہیں، تے یا رسول اللہ جب ونڈ کر دیو تو انہوں زہرا پیاری ہے کہ علی پیار ہے۔ مجھے یہ بھی گل پتہ لگ گئی کہ وہ گھراں وچ کلیاں بیٹھ کے بھی ذکر مصطفیٰ دے کر دے رہندے سن، اپنے ویڑیاں چ بیٹھے مصطفیٰ دی گلاں کر دے رہندے سن۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ہن جواب کی دیتا، میرے نبی نے اس طرح پکڑ کے نہ بیٹی نو تے سینے نہ لگایا، متھا چم کے فرمان لگے سن بیٹی زہرا جڑا رب دا نبی محمد ہے نا، ان رب دی پوری کائنات وچ علی نالو پیارا ہی کوئی نہیں۔ میں دوبارہ جملہ آکھاں سارے نو سمجھ آوے، بیٹی نو سینے لگا کے متھا چم کے فرما بیٹی زہرا جڑا رب دا نبی محمد ہے نا، انہوں رب دی پوری کائنات وچ علی نالو پیارا ہی کوئی نہیں۔ جواب دے کے ہن میرے نبی ادھروں مولا علی نو لایا سینے نال چم کے تے حضور فرمان لگے سن علی جڑا فاطمہ دا بابا محمد ہے نا، انہوں رب دی پوری کائنات چ فاطمہ نالو پیارا ہی کوئی نہیں۔ واہ میرے کریم نے کیسی ونڈ کیتی، ادھر فرمایا جڑا اللہ دا نبی محمد ہے انہوں علی نالو پیارا کوئی نہیں، تے ادھر فرمایا جڑا فاطمہ دا بابا محمد ہے انہوں فاطمہ نالو پیارا ہی کوئی نہیں۔ او دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اتنے مرتبے تے مقام دے باوجود بھی او جدے گھر دی چکی چلانا جبریل فخر سمجھے، اتنے مرتبے تے مقام دے باوجود بھی ساری رات امام حسن فرماندے نے کہ میں اپنے بچپن چ ویکھیا، ساری رات میری امی عشاء دی نماز پڑھ کے تے سجدے چ سر رکھ دیاں تے فجری ویلے دی اذاناں ہو جاندیاں نے۔ نوجوانوں کائنات چ او بھی لوگ ہیں جنہاں دیاں راتاں سجدیاں چ گزردیاں نے، پر کائنات چ کچھ او بھی ہیں جنہاں دی ساری ساری رات اکو سجدے چ گزر جاندی ہے، پر کائنات وچ کچھ او بھی ہیں رب دی رات مک جاندی انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوتا۔ میں اس بیٹی دا ذکر کرن لگا جڑی ساری رات سجدے چ گزار دیئے تے فجری ویلے اذان ہوندی تے سر اٹھا کے کہندی ہے ایڈی چھوٹی رات بنائی آ، زہرا دا سجدہ بھی پورا نہیں ہون دیتا، لمبی جی رات بنا میں رج کے عبادت کراں۔ ایک دن ایک عورت آئی مدینہ دی تے آ کے کہنے لگی سیدہ ایڈی لمبی سردیاں دی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو؟ فرماندیاں رات لمبی کدوں ہے؟ اجے تے میں اکو واری سبحان ربی الاعلی پڑھنی ہے لذت دے نال تے رات مک جاندی ہے۔ فرماندیاں میرا تے جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات اکو سجدے چ گزار دے ہاں۔ واہ تیرے ذوق عبادت تو سیدہ قربان جاواں، پڑھا قرآن۔ دل وچ ہی بولو سبحان اللہ۔ آ جڑا میں بار بار کہہ رہا نا ہاتھ کھڑے کر لو، ہاتھ کھڑے کر لو، علامہ صاحب خطیب صاحب آئے، نقیب آئے، نعت خاں آئے، انہاں سارے آکھیا ہاتھ کھڑے کر لو۔ تسی بھی سوچ دے ہو کہ بھائی ہاتھ پتہ نہیں کیوں کھڑے کرواندے نے، مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروانا، اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم،
اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے. یہ موبائل بھی ذرا سوچ سمجھ کے استعمال کریا کرو. قیامت نو ہاتھاں نے بولنا جے. پر میرا جی کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. اونج جدو کملی والے دا نام آوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا. اس ہاتھ نو بخشی دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ. اللہ کریم نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. فرمایا لگی والیاں دی اکھ نہیں لگدی. لگی والیاں دی اکھ نہیں لگدی. رفیق تو تارے گندا ہی رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں ساؤندے. تے جس گھر دا مالک گھر نہ ہووے اس گھر دے سارے نہیں ساؤندے. جدی اکھ ماہی نہ لگ جے پھر او دی اکھ تے نہیں نہ لگدی. عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی. اور محدث ابن جوزی نے تے فرمایا آپ فرماتے نے ملا یقوم اللیل لیس من الصالحین الکاملین. جڑا راتاں نو اٹھ کے قیام نہ کرے تے سجدے نہ کرے او کدے صالحین تے کاملین چوں نہیں ہو سکدا. اہل تصوف فرماتے نے جڑا لگاتار 3 تہجد دیاں نمازاں چھوڑ دے وے او مرتبہ ولایت تو گر جاندا ہے. 3 تہجد چھوڑ دے وے او مرتبہ ولایت تو گر جاندا ہے. تے اے تاں محمد دی بیٹی سی جنہیں بابا نو اینیاں راتاں جاگ دیا ویکھیا کہ پیر سو جاندے پنڈلیاں مبارک میرے نبی دیاں قیام کر کر کے رات نو سو جانیاں. تے اما عائشہ ایک دن عرض کیتی یا رسول اللہ تسی کیوں جاگ دیو تواڈے صدقے تے رب نے ساری کائنات نو معاف کر دین تسی کیوں جاگ دیو. حضور نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا نہ او دا شکر گزار بندہ نہ بنا جن نے عبداللہ دے یتیم پتر نو نبیاں دا امام بنا دیتا ہے. سرکار انج جاگن او بیٹی نے جاگ دیاں ویکھیا سی نا بابا نو. میں ایویں نہیں جملہ بولیا کہ اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے نے. انہیں ماں نو جاگ دیا ویکھیا سی اس بیٹی نے اپنے بابا نو جاگ دیا ویکھیا سی. تے کائنات دی ایسی عظیم عورت گرامی قدر حضرات ساری رات جاگ کے تے جدو ہونا نا سویر دا ویلا اے ہن عبادت کیتی نا ساری رات اساں محفل وچ بیٹھے ہاں جدو دعا ہونی ہے نا تے کسی نے پرچی لے کے بھیجنی آسی صاحب میری امی لی دعا کرو کسی کہنا میرے ابو لی دعا کرو کسی کہنا میری اولاد لی کسی کہنا میرے واسطے دعا میرے کاروبار لی دعا کرو. اسی عبادت کر کے اپنے تے اپنے انگ ساکاں واسطے دعا کرنے ہاں. امام حسن فرماتے نے ساری رات ایک سجدے چ گزار کے جدو سویرے دعا دا ویلا ہوندا ہے نا تے میری امی میرے واسطے میرے ویر حسین میری بہن زینب میری بہن ام کلثوم یا میرے بابا مولا علی لی دعا نہیں کر دیاں. جدو دعا دا ویلا ہوندا ہے نا تے ہاتھ چک کے کہندی ہے یا اللہ کہ میری رات قبول ہے نا تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے. واہ سیدہ تیری لاجبالی تو صدقے جاواں. ساری رات جا کے دعا میرے تو ہاڈے واسطے کر رہی ہیں. گرامی قدر جب اللہ نے اپنے محبوب تے قرآن دی ایک آیت نازل فرمائی نا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمٌ مَّقْضِيًّا. اللہ نے فرمایا کہ قیامت نو سارے نو پل سے رات تو گزرنا پوے گا. اے جویں نہر یا دریا تے پل ہوندا نا اے تسی دیکھ رہے ہو لائٹیں اس طرح قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا جڑا بال نالو باریک ہوے گا تے تلوار تے بلیڈ نالو بھی تیز ہوے گا اور حکم ہوے گا کہ اس پل تو گزرو تے او سامنے جنت وچ چلے جاؤ. اپنے گناہاں دیاں پنڈاں چک کے لوگ جدو پل سے رات تو گزرن گے 500 سال دا سفر. اور اہل تصوف نے فرمایا 500 نہیں 1500 سال دا سفر. وجہ کیوں؟ فرماتے نے پل ہے نا پل تے چڑھنا بھی پیندا ہے ٹرنا بھی پیندا اترنا بھی پیندا ہے. صوفیاء فرماتے نے 500 سال تے او پل تے چڑھ دے گزر جاوے گا 500 سال ٹرنا پوے گا 500 سال اتر دیا لگ جائے گا
1500 سال یا 500 سال دا سفر پل صراط تو گزرنا پوے گا نا تے لوگ کٹ کٹ کے دوزخ چ گردے ہون گے تے جڑے ہون گے نا اہل ایمان تے عشق والے وہ اکھ جپکن دی دیر وچ پل پار کر کے او جنت تے چلے جاون گے جدوں اے آیت پاک آئی تے میرے نبی نو پہلے امت دا غم رات نو سون نہیں دیتا اے آیت آئی تے خیال آیا میرے غلام گناہ دیاں پنڈاں چک کے تے کیویں پل صراط پار کرن گے سرکار نے دن بھی رونا تے ہونا رات بھی رونا رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی او مسلمان اس نبی نو میرے تیرے نہ کنا کو پیار ہے اسی سجدے چ کہنے ہیں سبحان ربی الاعلی او ایڈا لجپال نبی ہے سجدے چ بھی کہندا رب حبلی امتی رب حبلی امتی ماں دی گود جائے تے لب ہل رہے ماں نے کن لا کے سنیا تے آواز آئی رب حبلی امتی شب معراج گئے تے اللہ فرمایا سونے آج مانگ جو مانگنا ہی آخر رب حبلی امتی تے حضرت قسم بن عباس رضی اللہ تعالی عنہما میرے نبی دے چچا عباس دے بیٹے حضرت قسم فرما دینے کہ میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر چ رکھ کے نکلیا سا تے جدوں میں قبر چ نکلن لگا سرکار نو رکھ کے آپ فرما دینے میں نو خیال آیا آخری باری پھر نہ یار نو ویکھ لواں آپ فرما دینے حضور دے چہرے تو کپڑا ہٹا کے ویکھیا لب پہ ہل دے سن میں کن لا کے سنیا تے آواز آئی رب حبلی امتی لاج پا لیا تو صدقے سونے گرامی قدر حضرات میرے آقا دن بھی رونا تے رات بھی رونا ہن سرکار نو مدینے چین نہیں آ رہا اپنی امت دے غم وچ میرے کہ نبی نہ روندے روندے مدینہ طیبہ دی گلی چ نکلے گلی چ بازار تے بازار چ جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار تے غار وچ جا کے سجدے چ سر رکھیا تے سرکار ہن دن بھی رو رہے رات بھی رو رہے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی دیاں صداواں ادھر مدینہ طیبہ ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے سرکار نظری نہیں آ رہے صحابہ ایک دوسرے نو پوچھ رہے وہ ہر بیلے یار دیاں تانگا رکھنے والے وہ یار دیاں اڈیکاں یار دی دید کرنے والے لوگاں نو کسے نو خبر نہیں سرکار کتھے گئے مدینے دیاں گلیاں سنجیاں ہو گئیاں لوگ مسجد نبی چاہ کے رو رہے کوئی نبی دے ممبر وال ویکھ کے رو رہے کوئی مصلی وال ویکھ کے رو رہے کوئی نکر چ بیٹھ کے رو رہے سرکار نظری نہیں آ رہے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دل دار دلا دے بدلوں چکے محرم اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا نوجوان حضرت ابو ہریرہ فرما دے میں خیال آیا میں جا کے اپنے آقا نو ڈھونڈ کے لے کے آوا فرما دے میں مدینے چ روندا نکلیا جنگل چ آ کے آوازاں پہ دے نے کملی والے آ کملی والے آ کملی والے آ کدھروں آواز نہ آئی کہ آجڑی بکریاں پہ چار دے قریب آ کے فرمان لگی آجڑی آ کدھرے میرا ماہی بیکھے آئی آجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے آپ نے فرمایا میرا نبی او نبی ہے جڑا جگ دا بھی نبی ہے تے رب دا بھی نبی ہے کہن لگا میں تیرا نبی نہیں ویکھیا دس تیرا نبی کیویں دا ہے آپ نے فرمایا کی دساں تو میرا محبوب نے ڈیٹھا جنوں ویکھ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نگاہ ہٹاوے بجلی ڈر دی لشک نہ مارے میں تا بے ادبی ہو جاوے جیو کھولے ول زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے تابائے دا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آزم دا سونا ماہی سانو کدرے نظر نیا وے
اجڑی کہن لگا جیڑا سونا میں تیرا نبی نہیں ویکھیا حضرت ابو ہریرہ روندے جنگل والے جا رہے اجڑی کہن لگا جان والے آؤ ذرا ٹھہر جا میری گل سنی جا کہن لگا نبی تے نہیں ویکھیا اج تین دل گزرے عجیب منظر ویکھ رہے آؤ سامنے پہاڑ ہیں او دے وچ غار ہیں ادھروں کسے دے روندیاں آوازاں ہوندیاں اج تین دل گزرے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے غار دے منہ اگے منہ رکھ کے روئی جاندیاں نے ابو ہریرہ فرماندے نے غار چوں آوازاں کی ہوندیاں نے کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ فرماؤں لگی اجڑی آ او تے میرا نبی ہے جڑا امت دے غم وچ روئی جا رہا روکے آ کے جڑے ویلے غار وچ ویکھے آ نبی کریم سجدے چ روئی جا رہے تیرے آقا دے اتھرواں دے نال ساری غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے جب ماریا عرض کیتی اٹھ سنیا دنیا سنجی ہو گئی کملی والے گلیاں ویران ہو گئیاں نی آجا سنیا غلاماں دے کلیجے پھٹ جانے نی میرے نبی زارو کتار روندے جا رہے ابو ہریرہ روندے مدینہ دیاں گلیاں میں چے آئے فرما دے لوگو جلدی جاؤ کملی والے غار وچ پہ روندے نے سارے مدینے والے دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے جا کے نبی نو جب ماریا عرض کی دی سونیا اٹھ تیرا صدیق آیا ہی اٹھ دس کملی والے کیڑا غم لگ گیا سونیا میں رو لینا محبوب روندے نہیں ویکھے جاندے میرے آقا سجدے چ روئی جا رہے حضرت عمر فاروق نے جفا ماریا عرض کی دی سونیا اٹھ تیرا عمر آیا ہی اٹھ کملی والے مینوں دس میں رو لینا دس کملی والے کنے دکھ دیتا آئی میرے آقا روئی جا رہے سارے مدینے والے رو رہے کسے دی آباد آئی جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں بے کے نبی نو چین آ جاندہ کو نبی دی بیٹی فاطمہ نو لے آؤ حضرت سلمان پارسی مدینہ طیبہ آیا سیدہ دا دروازہ کھڑکایا عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائے نبی پاک غارج پھر روندے میں حسین دی امیر روندیاں چادر لے کے باہر نکلیاں سلمان پارسی فرما دینے میریاں ویک چیخاں نکل گئیاں نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے انہوں 12 جگہ ٹانکے لگے نے سیدہ غار چاہ کے بابا نو جب ماریا عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے سینے نال لایا عرض کی تھی بابا آج تین دل گزرے دید کیوں نہیں کرائی فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ کہتا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مقدیا اللہ فرماتا سارے نو پلسی رات گزرنا پوے گا میں رونا گناہ وادیاں پنڈا چک گئے ہیں اے میرے غلام کیویں گزرن گئے ہیں بیٹی باپ دے سینے نال لگ گئی کہن لگی بابا رووانا رب نال میں اپی گل کر لینی اور فرما دیا نے ابو بکر جی میرے بابا روندے ہیں دس قیامت لو میرے بابا لکھی کرو گئی فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پلسی رات نہ گزر جان فرما دیا مولا علی دسو میرے بابا لکھی کرو گئی فرمایا زارا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پلسی رات نہ گزر جان فرمان لگیاں وے میرے پتروں دسو نانے لکھی کرو گے کہن لگی امی وعدہ کرنے اس ویلے تک جنت نہیں جاواں گے
جب تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہن لگیاں بابا میں وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے جبریل بھی روندے ہی آگئے عرض کی تھی سونے اللہ فرماندہ بیٹی نے چپ کرا لو سونے سارا روندی ویکھی نہیں جاندی اللہ نے فرمایا کملی والے قیامت نو جی میں فاطمہ آکھے گی اسیوں وہیں کر لما ایڈی لجپال ایڈی امت غم خار جنہیں ساری زندگی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت دے غم وچ رو رو کے دعاواں کیتیاں جدو کملی والے نے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی نوجوانوں سواری او اونٹنی جدے تے میرے نبی سواری کر دے سنو 3 دن مدینے دی مسجد نبی چ بیٹھ کے نا سرکار دے کول تے قبر کول بیٹھ کے روندی رہی اونٹنی نہ کچھ کھاوے نہ پیوے انہیں جدو سرکار دی جدائی تے بچھوڑا تے ہجر نہ برداشت ہویا تے انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جانی قربان کر دیتی سرکار دا گدا یافور جدے تے حضور سواری فرمان دے 3 دن مدینہ دی گلیاں چ سرکار نو ڈھونڈ دے سرکار نظری نہ نے مدینہ دی گلیاں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضرت بلال حبشی دی حالت ہی ہو گئی نکے نکے بچہ نو سینے لگا کے تے پوچھ دینے کدھرے حضور نو بیکھیا جائے بچے حضور دا نا سن کے روندے نے تے بلال فرماتے نے جے حضور نظری آئے تے منو بھی وکھایا جے حضرت صدیق اکبر دی سرکار دے بعد حالت ہوگی سارا دن مدینے دے باہر کھلو کے گزار دینا شام ویلے گھر آ کے رونا تے گھر والے پوچھنا دن کتھے گزاریا جے تے رو کے فرمانا سارا دن مدینے دے باہر کھلو کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے میرے آقا دے بعد غلاماں تے جانوراں دی اے حالت ہوئی دسو نبی دی بیٹی دا کی حال ہویا ہوئے گا سیدہ نے بابا بابا کر کے دینے بھی رونا تے رات بھی رونا سرکار دی قبر انور تے لیٹ کے انج رونا کہ مدینے والے دی چیخیں نکل جانیاں لوگ کا کہنا زہرہ چپ کر جو تے فرمانا لوگ کو تو انہوں نہیں پتا میں نو غم لگ گیا جیڑا غم دن نو لگے تے دن بھی رات بن جاوے دن بھی روندیاں تے رات بھی روندیاں ایک دن مدینہ طیبہ دی عورتاں کٹھیاں ہو کے آئیاں تے کہہ لگیاں زہرہ یہ صبح رویا کر یا رات رو لیا کر کسی دن ساڑھے مدینے والے دے کلیجے پھٹ جانے نے تواڈے رون نال کدے تے آرام کریا کرو تے رو کے فرما دیاں آرام کتھوں لکھے آواں جنہاں نو ویکھ کے آرام آندا سی محبوب ہی ٹر گئے نے جنہاں نو ویکھ کے چین آندا سی ماہی چلے گئے نوجوانوں 6 مہینے گزر گئے سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں سیدہ زہرا پاک جدو دنیا تو گئیاں اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال این جوانی سی تے آپ دے دنیا دی جان دی کوئی وجہ نہیں ایک کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں سرکار تو بعد دن بھی رونا رات بھی رونا نہ کچھ کھاندیاں نہ کچھ پیندیاں نے 6 مہینے رو رو کے بیمار ہو گئیاں نوجوانوں گھر دے کام بھی حضرت ابو بکر صدیق دی بیوی آ کے کر دیاں نے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے کام کر دیاں رمضان شریف دا مہینہ آ گیا 3 رمضان دا دہاڑا مولا علی فرماتے نے میں بارو گھر آیا تے ویکھیا جو سیدہ فاطمہ 6 مہینے دے بعد اپنے پتروں نو غسل پیاں آپ کرا دیاں نے بچیاں نو روٹی اپنے ہتھاں نہ بنا کے کھلا رہی ہیں اپنے ویڑے دی صفائی کر رہی ہیں مولا علی فرمان لگے زہرا جو میں بڑا راضی ہوں تہاڈی طبیعت سنبھل گئی مولا علی دا دامن پکڑیا کمرے چ لے گئیاں تے جا کے کہن لگیاں علی ذرا پترا نو نانے تے روزے تے بھیجا جو میں 2 ضروری گلاں کرنی ہیں مولا علی نے فرما پترو جاؤ جا کے نانے تے روزے تے ماں علی دعا کر کے آؤ اللہ تہاڈی ماں نو صحت دے وے حسنین کریمین روندے باہر نکلے اچانک سیدہ دی طبیعت ناساز ہو گئی مولا علی دی گودی دے اندر سر اقدس رکھے آؤ تے رو کے کہن لگیاں مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگ گئی تے میرے بابا میرے خواب دے اندر آئے تے میں اپنے بابا نو جپ ماریا عرض کیتی بابا تیاں نال انج نہیں کریدا بابا میں دن بھی رونی رات بھی رونی کہن لگیاں بابا یا میرے
کو لے آ جاؤ یا بیٹی نال لے جاؤ۔ تیرے آقا نے فرمایا بیٹی زہرا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا، بیٹی تیاری کر لے میں سارے نبیانوں لے کے تیری روح دا استقبال کرنا آیا۔ تے آنکھ کھل گئی سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں دردی ماری اکھ نہ کھولاں کتے پھر بھی چھڑنا جاواں۔ ہاتھ جوڑ کے فرمان لگی مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو ٹر چلی ہاں۔ مولا علی نے رو کے فرمایا زہرا انج دیاں گلاں نہ کر تیرے نکے نکے بچے نے۔ فرما دیا علی کی کرو میرا بابا بغیر گزارا ہی نہیں۔ ہاتھ جوڑ کے کہن لگیاں ٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کرے آج۔ مولا علی رو کے فرمان لگے زہرا بولو نوجوانوں پہلی وصیت دا ویلا آیا تے نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تو آڈے بچیاں دی ماں میں کدے زندگی جو کوتا ہی ہوئی ہوئے اپنی خدمت دی معافی دیا ہو جائے کدے آواز دیتی ہوئے نہ عبادت کر دیا سنی نہ ہوئے ہوئے علی میں نو معاف کریا جائے۔ فرما دیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے ننو محمد دی بیٹی سمجھ کے معافی دے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زہرا میں بڑا راضی ہوں۔ دوسری وصیت دا ویلا ہاتھ جوڑ لے فرما دیا میں نو کسے نہیں بیکھیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جے میرا جنازہ کوئی نہ ویکھے۔ تیسری وصیت دا ویلا لوگوں کلے جا پھٹ جاندا ہے۔ ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی میں ٹر چلی ہاں جنہ دیاں ماواں بچپن چھڑ جاندیاں نے اولاداں نکراں چھپے کے روندیاں نے او دیاں دیواراں نہ لگ کے روندیاں نے علی میں ٹر چلی ہاں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب روے نا میری کلثوم نال پیار کرے آجے کل تسا میرے کفن دفن چلا کے جانا ہے پتہ نہیں کوئی کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندیاں کھانا کھلا چلیاں میں بیڑا صاف کر چلیاں کربلا دی دوڑے نہ دیاں ظلفہ چپنی ہے میں جاندی واری غسل کرا چلیاں علی میرے بچے رون لگ پہ میری قبر چ رون تڑپ جائے گی۔ مولا علی نے فرمایا زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے۔ چوتھی وصیت دا ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے فرما دیا علی زندگی کٹھیاں گزری ہیں علی تو آڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھولنا جایا جائے علی اپنی فاطمہ یاد رکھے آجے میری خبر تے آندیاں جاندیاں رے آجے۔ مولا علی فرمان لگے دارا جاندی واری منوں بھی معافی دے دے تو نبی دی شہزادی سے میں فقیر جیا بندہ تیریاں خدمتہ نہیں کر سکیا فاطمہ بابا نے شکایتہ نہ لاوی میرے نبی نو میرا سلام کہہ دیں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے امام حسن حسین روندے آگئے کہنے لگے اماں اجے جائینا مولا علی فرمان لگے پتر روندے کیوں کہنے لگے نانے دے روندے دے جا رہے سان دو سونیاں شکلہ نظر آئیاں انہیں آگے پتروں جلدی جاؤ
جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائے اسا پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تو آڈی ماں دی روح نو لین آیا تو پترہ نے قدمہ تے ہونٹ رکھے سیدہ نے آخری ہچکی لئی سیدہ دی روح پرواز کر گئی اے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپ کر جاندے میرے بابا دی امت دے گناہاں دی معافی دے دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سارے خاندان نے اس امت واسطے او کیڑا فیل جڑا نہیں کیتا پر زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے کربلا دے میدان چ اس رسول اللہ دی امت نو کیویں اس رسول اللہ دی آل نو کیویں شہید کیتا گیا یہ بھی زمانہ گواہ مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے پچھلے سال دی دوستان دی ایک فرمائش سی میں 5 منٹ بس عرض کر کے اجازت چاہواں حضرت رسول کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا ایک دن عصر دی نماز پڑھ کے میرے آقا فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے صحابہ نو لے کے مدینہ شریف تو باہر آکے مشرق وال میرے نبی چہرہ انور کیتا تے اپنی قمیص تے بٹن مبارک کھولے تے اس طرح کر کے نا سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویکھ دے رہے اگلے دن پھر عصر دی نماز پڑھ کے پھر فرمایا آؤ مدینہ دی سیر کریے اس سے مقام تے آکے مشرق وال میرے نبی چہرہ انور کیتا قمیص تے بٹن مبارک کھولے اپنے سینے اقدس تو کپڑا مبارک ہٹایا تے لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھ دے رہے تیسرے دن عصر دی نماز پڑھ کے پھر اس مقام تے آکے میرے نبی پھر اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس لینا تے حضرت عمر فاروق نے پوچھ لیا عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے سید عالم نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن سرکار نے فرمایا صحابہ در مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ وسد آئے اتھے آکے کھلواں منو رحمان دی خوشبو آندی ہے سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے میرے نبی فرما میں تھے آکے کھلواں منو عاشق والو ٹھنڈیاں ہواواں آندیاں نے صحابہ نو خیال آیا کملی والے پتر تے تیرے پیچھے اساں سونیاں قربان کر چھوڑے تن من دھندیاں قربانیاں تے اساں لگائیاں مکہ چھڑ کے مدینے اسی سارا کچھ چھوڑ کے آگے او کون جڑا آیا بھی نہیں تے سونیاں مدینے با کے پیار کری جانے عرض کی تھی یا رسول اللہ کون ہے اولاد والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت پوری ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جاندا کوئی نہیں آؤ سمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دے ہوئے نہیں عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے فرمایا دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا عرض کی تھی سونے ایڈا دیوانہ مدینے کیوں نہیں آندا میرے آقا نے فرمایا او دی ماں وڈیری بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دی خدمتہ پیا کر جائے عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی عرض کی تھی یا رسول اللہ تسی کدے یمن نہیں گئے او کدے مدینہ نہیں آیا ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا انہاں والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرش بہ جاؤ مدینے خبر ہو جاندی
ادھر سرکار تذکرہ چھیڑ کے بیٹھے، ادھر خواجہ ویسے کرنی یمن کرندہ محلہ، یہ بڑا طویل عنوان ہے، پھر کدے تفصیل عرض کرانگا۔ شام نو اونٹ چار کے گھر آنا نا، ماں دا نام سی بیدار بی بی، اکھاں تو نبی نہیں سن، روز آکے نہ تو ویسے نے ماں دے قدم دبا کے عرض کرنی، امی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں وا۔ آج ماں دا دب آج تے پتر نے بازار جانا ہوئے تے ماں پہ انہوں دس کے نہیں نہ جاندہ، انہیں ویکھن نبی جانا ہے، پوچھ دا ماں کھولو۔ عرض کی تھی امی اجازت ہوئے تے میں نبی ویکھاں وا۔ ماں نے روز کہنا پترا یہ تو ٹر گئی ہوں میں مر گئی، منوں کون سنبھالے گا، کون سنبھالے گا، نہ جاویں میں پترا۔ ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جانا۔ شام دا ویلا تے اونٹ چار کے گھر آئے، آکے ماں دے قدم پکڑ کے نہ تے عرض کی تھی اماں اج مدینے نہ گیا تے کلیجہ پھٹ جائے گا۔ ماں ہی ہوندی یہ پتر تے نافرمان بھی ہوں تے مانو میں سونے لگ دینے تے جے ہوئے ہی فرما بردار ہے۔ رو کے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا۔ عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دی دید کر دینے۔ عرض کی تھی اماں اج اجازت دے دے نبی ویکھاواں، آکے تینوں بھی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کنا کو سونا بنایا۔ ماں سینے لگایا تے ماں کہنے لگی جا نبی ویکھیا تے روویں نہ، انہوں ہور کی چاہی دا سی اٹھ کے دوڑے نا۔ ماں کہنے لگی وہ دو گڑیاں ٹھہری میں ہو ویسے میں نبینی نے سنیا کہ چار پہر مدینے جاندیا لگ دینے تے چار ہوندیا لگ دینے، اٹھا پیران دا ویلا دینیاں تے دوڑ دا جامی تے دوڑ دا یامی، نبی مل پہ تے ویخامی تے نہ ملے تے اڈی کی نا، وہ جلدی آ جامی دھیان رکھی پیچھے ماں پہ اڈی کان کر دیا۔ انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا، کھانا بنا کے ماں دے سرحانے رکھیا، میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے۔ جدو ٹرن لگے یمن چو تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دن تے رو رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھر ہی مل جاوے، سونا گھر مل جاوے۔ ادھر خواجہ ویسے کرنی یمن چو ٹرن لگے، ادھر مدینے اما عائشہ صدیقہ فرما دیا سرکار حجرے چو باہر نکل گئے، دروازے چ جا کے نبی کریم مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان آوے گا، میرا ایک پرونا آوے گا، وہ آوے تے انہوں جان نہ دے بھی منوں ویکھنا آ رہا تے میں بھی انہوں ویکھنا ہے۔ اما عائشہ فرما دیا، اتنا فرما کے سرکار باہر چل گئے۔ ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے مدینہ شریف والے آ رہے، نوجوانوں دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پے گئے، اونٹ دی کھلدا لباس پھٹ گیا، والاں وچ دھوڑ پے گئی، نالے روندے نالے مدینے والے دوڑ دے آ رہے، عرض کردے نے کملی والے آؤ تیرا اویس پہ آیوندا آئی، مدینے دیاں دیواراں نظر آئیاں چیخاں نکل گئیاں، آکے دیواراں چمدے نے، نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دے نے تواڈی عظمت واری جاواں، انہاں ہواواں چ سا لیندے ہو جتھے رب دا مہی پیا سا لیندا، ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر آئے، بڑے ادب نال دروازہ کھٹکایا، اما عائشہ فرما دیا کون ہے؟ کہن لگے اما جی کچھ ہواں تے دساں کون ہے؟ ساری ہستی یار پیچھے مٹا آیا۔ اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہیں؟ عرض کی تھی اما جی یمن چ نبی دا اویس آیا ہے۔ اما عائشہ فرما دیا وے آنا والے آؤ دے جا سرکار دے گھر کوئی نہیں، خواجہ ویسے دھڑا مار کے رو پئی، عرض کی تھی اللہ ساری زندگی اڈیکاں کردہ
رہے ہیں جاواں گے یار ویکھ کے آواں گا اج کیڑا گناہ ہو گیا اج کملی والے گھر نہیں ملے امایا چا فرما دیاں وے رونا تھوڑی دیر مسجد نبی چ بیٹھ جاؤ سرکار آ جاندے نے عرض کیتی اما جی اڈیکاں کی میں پیچھے ماں پی اڈیکاں کر دی ہے اما جی ذرا پردے چ ہو جاؤ میں جاندی واریو بیڑائی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا ہے اندر آ کے نکیاں نکیاں چیزاں چما دینا اما یا چا فرما دیا میں پردے چ ویکھ کے رو رہی اور نکیاں نکیاں چیزاں چما دے نبی دے بیڑے دیاں دیواراں چما دے فرما دیاں چمدا چمدا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہن لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا سٹل چلے آؤ سونے میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں میری گنتی کر لیں بادشاہ فرما دیا روندا نکلیا تھوڑی دیر بعد حضور اندر آگئے میرا کہیں جو بے کے فرما لگے آشا کوئی آیا سی بادشاہ رو رہی ہیں درد کر دیا سونیا تیرا کو ویس آیا سی میرے آقا فرما آشا کی ویندہ سی عرض کر دیا سونیا پیرا میں چھالے اونٹ دی کھل دا پھٹے لباس والا میں دھور لگتا کدرو دوروں ہی آیا سی میرے آقا رو پہ فرمایا واو یون والیا آپ ٹر گئے ہیں خوشبوہ محمد دے ویڑے ہی چھڑ گئے ہیں سرکار نے باہر آکے فرمایا صحابہ دوڑو کو میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے اجے شام نہ پئی تے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی نا تے اماں کہہ دیئے وے ویس آ گیا ہے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خایا ہے رو کے ماں دے قدم پھڑ کی عرض کی تھی اماں لگ دے روندیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لیندو عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدرے ماں طبیعت بنائے ہو جاؤ اماں نے قدمہ تو پڑھ کے سینے نال لایا تے ماں کہنے لگی وے رونا یہ تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دی ہے وے آواز ماں دی خدمت کری جاؤ تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا جگ تیرا بجڑیاں گلاں کر دے گا نبی تیریاں گلاں کرے گا سہی سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگرے آکھے کوئی آدھوروں درجے لے جاندہ ادھو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ اللہ تعالیٰ ساڑی حاضری نو قبول فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین